اساں عرس شریف دی نشست دے اندر حاضری دا شرف حاصل کر رہے ہیں۔ پیر طریقت راہبر راہ رشد و ہدایت صوفی باصفا حضرت پیر سید عبداللہ شاہ صاحب بخاری رحمت اللہ تعالی علیہ آپ دا عرس مقدس ہے جس نو عقیدت مند اور جتنے بھی اہل محبت نے انہاں بڑی محبت دے نال ترتیب دیتا ہے، اور دور و نزدیک تو حضرات و احباب بڑی محبت دے نال تشریف فرما ہوئے۔ خلاق عالم دی بارگاہ دعا گو ہاں خلاق عالم ساری سب دیاں حاضریاں قبول و منظور فرمائے، اور جتنے بھی حاضرین و سامعین بشمول سادات و علماء اللہ سب دیاں جولیاں اپنی رحمتاں دے نال مالا مال فرمائے۔ دوستان گرامی، قبل اس دے کہ میں سبق شروع کراں اور تساں حضرات سماعت فرماؤ، سٹیج تے میرے یمین و یسار یعنی سجے کھبے کثیر تعداد دے وچ علماء تشریف فرما ہیں، مشائخ بھی تشریف فرمان۔ میں سب دے نام نہیں جاندا، معذرت خواہ ہاں، معافی دا خاص گاراں، لیکن جتنے بیٹھے نا جی انہاں دے واسطے میں دعا کرنا اللہ انہاں سب دی عزت و وقار دے اندر برکات عطا فرمائے۔ گرامی قدر حضرات، ایک حدیث شریف تو میں گفتگو دا آغاز کرے ساں۔ حضور سرور عالم نور مجسم رسول مکرم صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم آپ دا فرمان اقدس ہے، من صلی علیہ مئتن، فرمایا جڑا بندہ میری ذات دے اتے 100 مرتبہ درود پاک پڑھ دے، کتب اللہ بین عینیہ، اللہ تعالیٰ اس دیاں دعا اکھیں دے درمیان یعنی ایتھے متھے تے لکھ دیندا ہے، براءۃ من النار و براءۃ من النفاق، کہ یہ بندہ منافقت کولوں بھی آزاد ہے تے جہنم کولوں بھی آزاد ہے۔ یہ 100 مرتبہ درود پاک پڑھن دی برکت ہے، اگر زیادہ پڑھسو تے برکات بے شمار ہیں۔ اللہ کریم مینوں اور تانوں سارے بھائیاں نوں عمل دی توفیق عطا فرمائے۔ جڑی میں سورہ پاک دا ابتدائی حصہ تلاوت کیتا ہے، میں چاہنا کہ اس دا سہارا لے کے گل نوں اگے ٹراں۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا والتین، اور فرمایا قسم ہے انجیر دی، والزیتون، اور قسم ہے زیتون دی، وطور سینین، اور قسم ہے طور پہاڑ دی جڑا بڑی برکت آلا ہے، وہذا البلد الامین، اور اس شہر دی قسم ہے جڑا امن آلا ہے۔ لقد خلقنا الانسان فی احسن تقویم، اسی انسان نو بڑا سونا پیدا فرمایا ہے۔ بالکل سادہ مفہوم میں عرض کیتا ہے، لیکن انہاں دے دامن دے اندر بہت سارے علم و حکمت دے موتی ہیں جڑے میری بساط و نظر دے وچن میں تانوں سنا دینا، تساں توجہ رکھسو، پھر اتھو اگے اپنی گل نوں آپاں لے کے ٹرسیں۔ یہ تفسیر مظہری قاضی ثناء اللہ پانی پتی نو پڑھ لو، روح البیان پڑھ لو، دیگر تفاسیر پڑھ لو، او دے وچ لکھے ہے کہ اللہ رب العزت یہ جڑیاں چیزاں دی قسمہ ارشاد فرماندا ہے، اور قسم چاہ کے جدو رب کلام کردا ہے، ادا مقصد کیا ہے؟ ادا جواب یہ ہے، فرماندے نے کہ یہ انسانی اذہان جڑے نا، انسان دا ذہن جڑا ہے، ایک قسم والی گل نو بڑا قبول کردا ہے، اور جس معاشرے چ قرآن اتر رہا سی اور جس ماحول اور جس زمانے چ اتر رہا سی، اس اوے پتر اوے ہن میری واری آئی، ہن یہ کام نہیں کرنا۔ میں اصل کلاس ہی پانے والا بندہ تو مینوں آپ تقریر بھول جاندی ہے، ٹھیک ہے؟ جڑے موبائل شبیلاں تے بنا رہے ہو نا، یہ تکلف کر رہے ہو، پڑھدی پیو تو لے لوے آئے موبائل جیب وچ پاؤ، گل سنو، اتنی محبت دے نال تساں سدے آئے لوکی جائے کو سننا، اور تانوں بھی شوق چڑھے ہوئے سانوں شہادت سنا، اور سنو حضور محدث اعظم رحمت اللہ علیہ آپ دے بارے یہ بات میں کثیر علماء دے کل سنی۔ آپ ایک جگہ تے گئے نا کہ سانو صرف شہادت سناؤ، سانو ہور کچھ نہ سناؤ۔ آپ نے پتہ کیا کیا؟ نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم، اما بعد، امام حسین کو بے دردی کے ساتھ شہید کر دیا گیا تھا، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ آپ نے فرمایا باقی جڑے لوگ آتے نا، اینج گھوڑے تے بیٹھے، اگو سکینہ پاک آ گئیاں، مڑ اینج گھوڑا گیا، مڑو جناب علی اینج لگاماں پھڑیاں، اینج تیر لگا، اینج ڈٹھے، فرمایا اکثر تے اوتھے بلکہ ہاں کوفی یزیدی انہاں تانوں یہ ساریاں داستاناں کیویں دسیاں، جھوٹ تے مبنی گلاں ہوندیاں نے۔ پھر جی تندوراں دے وچ لاشاں پا دتیاں، استغفر اللہ، اتے جناب علی پتہ نہیں کیا کیا، اللہ دی قسم بندہ حیران ہو جاندا ہے۔ خدا دا خوف کرو، خدا دا خوف کرو۔ سیداں دی تذکرہ کرنا اس انداز دے نال کر دیو، تانوں شرم نہیں آندی؟ جی یقین کرو، ہاں حضرت جس طرح دنے چوک دے وچ سراں تو دوپٹے لا دیتے تے دوپٹے چھک لے تے اینج آئے گڑیا
ساڈے سنیاں دے سٹیجاں تے کئی بغیرتی ہو جائے آ گئے اور تسی بڑے چسکے دے نال 50,000 دے کے سن دے ہو شرم نہیں آندی سیدہ زینب اس ماں دی دھیے جدا وار کسے نہیں دیکھیا اور تاریخ الکامل دے اندر لکھے امام حسین جس لے جامن لگے آخری شہید آپ بچ گئے سن آپ جدو جان لگے تھے آپ نے اپنی بہن نو آکھیا میری بہن میرے نال ایک وعدہ کر تے اینج نہیں فرمایا قسم چاہ کے میرے نال وعدہ کیڑا وعدہ فرمایا میں بھی فاطمہ دا پتر ہاں میں بھی علی دا پتر ہاں تے تم ہی فاطمہ و علی دی دھی ہیں آپاں دو کام نہیں کرنے کیڑے فرما ایک تو بے صبری نہیں کرنی یعنی واہ ویلا رومن پٹون نہ ہوئے اور دعا سر تو دوپٹہ نہیں لانا اور مت کوئی سمجھے کہ لوکا چھکلا کھلو کھلو اے صرف کربلا دی حد تک انہا امتحان پاس کیتا سید زادیاں ورنہ انہاں دی طاقت پتہ کیا ہے سید زادیاں دی طاقت ہوندیاں زور نہ لایا بیٹھے من رضائیں حضرت امام زین العابدین حضرات علماء تصدیق کرنے تو بولیا نہیں اتنا بولیا ہے آپ نے جدو بیڑیاں لا کے لے کے جا رہے ہیں اور زہری نامی ایک محدث آ گیا یہ تو بڑیاں حدیثاں بھی روایت نے سمجھ آئی نا یہ جناب علی آ گیا تھے آ کے نا رومنا شروع کر دیتا آپ نے دیکھ کے توجہ ہے سارے بیراما تے جدو رونا شروع کر دیتا تھے آپ نے کہا زہری تو کیا رونا ہے تو اس نے کو بڑی عجیب گل کی دیا تھا جی تو انہوں نے باندھ دیتا ہے میں حالت وے کے روندا پیا ہے ضرورت ہے آپ نے فرمایا چپ تو کی سمجھنا سی کر کچھ نہیں سکتا آپ نے ہے تو ہنج ہاتھ پایا ہے تو ہنج پایا ساریا زنجیراں تلے او فرمایا کربلاج کسی دی رضا ہے نہ جیسی پاٹی نہ دے چھوٹے دے دیے آج آ کے بولو جڑے گونگے بن کے بیٹھے آپ نے فرمایا کسی دی رضا ہاں ورنہ تو ان کے سوچے بھی اسی کر کچھ نہیں سکتے اور بابا جی ادھر ویکھو بخاری شریف دے اندر روایت موجود ہے جزاک اللہ بخاری شریف دے اندر روایت موجود ہے فرمایا جیڑا بندہ فرائض دی پابندی کرے اس بعد نوافل دی کثرت کرے اللہ تعالیٰ دا قرب حاصل کردا اللہ فرماندا مودے ہاتھ بن جانا مودی اکھ بن جانا مودے کان بن جانا مودے پیر بن جانا مطلب کیا ہے طاقت میری آ جاندی ہے اور یہ کون ہے کہ اللہ دا ولی ہے کہ میں کیا حسین تو بڑا بھی کو ولی ہے توجہ نہیں فرمائی نا سارے ولی بندے کی میں کہ مولا علی دی مہر لگ دی ہے میں کہا جے دے اتے علی مہر چلاوے او جیڑیاں طاقت والا تے جڑا علی دا پوتر ہے اللہ مرے بولیا تے کرو نا اچھی بولو سبحان اللہ تیرا پیار دینا وہ گلاں کردے ہو یار ہاں طاقت ہوندیاں زور نہ لایا بیٹھے من رضائیں سمجھ آ رہی ہے ہاں یہ درجے بلند ہوندے نے درجے بلند ہوندے نے اگر امام حسین اس لئے بے صبری کر دیتے آج کسی حسین دا نام لینا حسین صبر کیتا ہے نا آج ویکھ لو حسین بھی دے ہوندی اور پھر بس اوقات ساڑھے ایسے بیوقوف قسم دے خطیب نقیب اور پیر اور جاہل بندے وہ ساڑھے سٹی جاندے آ کے چڑھ جاندے اور آ کے کر دے کی نے توجہ میں جزاک اللہ اور آ کے کر دے کی نے او جی سیدہ آپ نے فرمایا او میں لٹی گئی ہو سیدہ سکینہ ملا لانتیا سنیا دے سٹے جاتے گولے آئے گلہ نہ کر او دی وجہ کیا ہے غیرت مند بندہ میری گل سن کے بولے دوسرا بندہ میری گل نہ سنے میں کیا لٹیا یزید گیا ہے 14 بچے سنو دے لیکن آج اس بغیرت نہ لینا نہ کوئی نہیں حسین دا ایک بچہ بچے سی کلی کلی دے بیتو انہوں سیدہ نا تکبیر نا عیسال نا لٹیا یزید گیا ہے صرف قوم نو روامن واسطے بدماشیاں کر دے ہو جھوٹے جملے بول دے ہو اور تسی بھی آرے جانو جہادہ جناد رو کے جانا اور رونا اس گلتے نہ رو جے رونے جس گلتے رو بھائی حسین نے تو تھے نماز نہیں چھڑی تو میں تھے نہیں پڑھدا ہوں رو نا حسین نے اتھے تلاوت نہیں چھڑی میں تھے نہیں کردہ ہوں رو نا حسین لاجپال نے اتھے پردہ کروایا تیریاں بیبیاں ہے تھے نہیں کر دیا ہوں رو نا اب آلہ سبحان اللہ اتھے رو جتھے رونا ہے اتھے روندہ کوئی نہیں اور جتھے نہیں رونا تے حالال کھتی بیٹھے ہو حسینیت نو بیان کرنا گوڑیا انج نہ کر کے سارے ڈر جان بے بادشاہ دے سامنے کوئی گل نہ کرے نہیں تو مار چھڑے گا حسینیت انج بیان کر بچہ بچہ یا حسین بنے یا خادم حسین بنے ہاتھ کھڑے کر کے بول ذرا تاجدار ختم
ہمارے نزدیک اہل بیت کی کمزوری اس طرح بیان کرنا کہ وہ کمزور تھے ہمارے مسلک میں ہے ہی نہیں، نہ ان کی کوئی کمزوری ہے، نہ یہ کمزور تھے نہ ہیں۔ بالکل اس طرح کوئی کربلا نو بیان نہ کرے کہ وہاں کر کچھ نہیں سکے، وہاں تو پہنچا ہی کوئی نہیں، ہوئی ہوئی اچھا لگ گوڑیا، اچھا لگ گوڑیا، تینوں پتہ ہی کوئی نہیں۔ 11 سالہ بعد ڈبی ہوئی یہ غوث پاک ترا لیندہ ہے، 500 سال تو بعد سید آوے یہ ہو دی یہ طاقت ہے، اوہ اتھے تی علی دا پتر تے سامنے فرات کھلوتی ہے، پتہ ہی کوئی نہیں حسین کیا ہے؟ طاقت ہوندیاں زور نہ لایا، بیٹھے من رضا، ورہ خدا دی قسم نقشہ بدل کے رکھ دے ویا حسین، سمجھ آ رہی ہے؟ اور میں تو ایک گل اور بھی چھوٹی جائی سنائی جاما، یہ جرت ہمیشہ حسینیاں نو مل دی ہے، اور پھر انہاں حسینیاں دے وچ خادم حسین ہوندے جے، اور ویکھ لو اللہ نے بابے نو کیسا عروج دیتا ہے، سمجھ آ رہی ہے میرے عزیز؟ لیکن لوکاں نو یہ بھی عزم نہیں ہوندا، میں کہا حسین پاک دے نال بھی لوکاں نو یہ رولا ہانا کہ لوگ ان کی عزت بہت کرتے ہیں، یزید آدھا میری نہیں کرتے، ہوں یزید دے بچے آدھے لوگ خادم حسین کا نام بہت لیتے ہیں، ہمارا نہیں لیتے، حالت ایتھے آ گئی ہے نا جی، خادم حسین بھی ساڑھے کولے، اللہ دا فضل حسین بھی ساڑھے کولے، تے اللہ دا فضل ممتاز حسین بھی ساڑھے کولے، توجہ ہے، اللہ تے خیر صلی اللہ، گل کی دائیں دور نہ ٹر جائے، اس بندے نے ختم نبوت دا حکرہ دیتا ہے، پارا دیتا ہے، اللہ نے ویکھو موڑ پتے لگ دینے جنازے آتے، سمجھ آ رہی ہے؟ 1.5-2 کروڑ بندے جنازہ پڑے آتے، مشینہ ہی نہ دیا جواب، میں کہا آجے تیرا پیو کرونا ہاں اے نہ ہوندہ، آواز کمزور ہوں والی ہے، پھر تینوں پتہ لگ گیا کہ ساڑھے بزرگاں دے جنازے کیویں ہوندے نے، تے آ جڑے باقی سارے آن انہاں دا ٹبر بھی مر جائے، بارک بھی بری جاوے تو مڑگال تے کچھ نہ ہوئی، اللہ ہمیں غیرت والی زندگی عطا فرما دے، ساڑھے بزرگاں بڑا کام کیتا، نورانی صاحب کیتا سبحان اللہ، نیازی صاحب کیتا سبحان اللہ، بابے پیر الیاس قادری کیتا سبحان اللہ، با ساڑھے اس بابے نو پائے جاندے نا، بابا ساڑھا ہے شریف، لیکن بابے نو پائے کہیں دے منہ تے کتا بنے ہویا ہے، میں کھول لیندہ ہونا، ہاں میں پورا میرا دل بنے تو میں کہا میں تیرے سرے کوئی شاہ مارا، اے بابا نہ ہوندہ تے ممتاز قادری تیرے پیو دینا سی، گلہ کرنا گوڑیا، آج بک بک کرنا، وہ بیٹھے ہو، اس بابے نے تو انہوں ہر شاہ دیتی ہے، اس وقت بک بک بند کر، اور آج میدان عمل دے ویچ بھی بیکھ لو، سیلاب آیا ہے، یا تو انہوں اتھے دعوت اسلامی نظر آؤں دی پئی ہے، یا تحریک لبیک نظر آؤں دی پئی ہے، یا سروت یاز قادری دی سنی تحریک، یا بلال سلیم قادری دا گروپ نظر آؤں دا پہ ہے، یا اتھے مصطفی صاحب ہوری نظر آ رہے ہیں، بیٹھے ہو، یا مڑ سیلانی ویلفیئر آلے، اس تو علاوہ بھی جڑے ادارن اللہ انہوں لکھا سلام، میں نو پتہ چلے کہ ساڑھے 300 دے گرد جتنے بھی صحیح العقائد پیر سن، انہاں بھی آکھیا بھی اسی خدمت کریں گے، اچھی بات ہے، پیرہ نو کرنی چاہیے، ساری حیاتی مریدہ تو اڈی خدمت کیتی ہے، تو پیرو ہوں ٹائم آ گیا تھی عوام دی کر لو نا، مٹھے ہو گئے یار میری سجیاں دے کیوں نہ بول دے، ایار اللہ تو انہوں بابے خادم دے نال ہے بھی وہ بھی سیدھیاں کردہ ہاں، اتنا کوئی پیرہ نو دیتا ہے، پیرہ نو چاہیے عوام دا پیسہ عوام تے لا لینا، اور اچھی بات ہے جڑے نکلے ہو، تے جڑے لاہور اچھ بیٹھے ہو، اور نکلا ہو، نکلا بھی نہ علاقے دے بیچ آؤ، امام حسین تے دین دی خاطر سہرائی ٹور گئے، تو تو وجہ ایسی آج بیٹھا ہے، بولو تو صحیح، اور ایتھے 2 باتاں میں اور بھی کرساں، اناندت نال تعاون کر دی پئی ہے، یا ساڑی پولیس ہے تو یا ساڑی پاک فوج، اے جڑے ساڑے بندے ہیں نا سنیاں دیاں تنظیماں، اے دے نال پہلی تو میری گال ہے بھی دوئے گروپ والے کی دیو سارے ہو، مولوی ڈیزن لبو نا کتھے، بولو تو صحیح چاہو میری ستی پئی قوم ہے، لبو اس ڈیزن کتھے کمینے ہاں، نکل بار کٹا بڑی ساری قوم گوڑے ہو، ساری حیاتی تو حرام کھاتا ان حلال کر، لیکن نہ کر سکسیا، نہ کر سکسیا، ایک کل بھی مصطفیٰ دیا غلامہ حلال کیتے، آج بھی مصطفیٰ دے غلامی حلال کرے، نمبر 2 اگلی گال بھی سن لبیا ہے،
सियासतदानों अपनी कुर्सियां ते ना लड़ते रहो, मर थां जासो, थोड़ा नामो निशान मिट जाएगा, यहाँ रहेगा तो मुस्तफा कभी रह जाएगा, याद रख ले। और तीसरी बात, वो जेडे टीवियां ते इनाम बनते हैं, आज 2 किलो सोना थे, आज 5 स्कूटर थे, आज 5 कारां, उस बेगैरत नूं लभो किथे ओ कुत्ता। लोकां दियां मामा मामा भैणां नूं सद के उत्थे नचैना है, और जलीला और निचेरा बार उम्मत मुस्तफा नूं आके अगर 2 किलो सोना नहीं दे सकदा बेगैरता, और 2-2 हजार दा आके राशन दे जा, और निकलो बाहर। किधर गए वो दुनिया के कुत्ते? बट्ठे बोलो किधर को फौत ना हो जाए। है मौलवी साहब ने बहुत अच्छी तकरीर की, आखिर में ना इनको कुत्ता कह गया है। मैं कहा शुक्र कर कुत्ता कह, मैं तसूर रखूँ। किधर गए वो कुत्ते जो इनाम तकसीम करते थे? 2 किलो सोना, 4 किलो सोना, फलाना सोना। हुण हुजूर दी उम्मत नूं लोड़े, निकल गोलिया बाहर। मामा भैणा बेचारियां बैठियां नहीं सड़कां ते, निकलो बाहर। 10 लाख जानवर मर गया, 6 लाख घर बर्बाद हो गया मेरे मुल्क का, निकलो बाहर। और अच्छे मैं गल करूंगा, जिंदा बंदा बोले जिंदा बंदा। कल तक क्या ध्यान, मौलवी तो सिर्फ खावन ते हाथ रख देन फड़िया, एडी परात ते सारियां बोटियां खा जांदन। ओए ऐसिया गल्लां करन वाले बेगैरता, तवज्जो दे नाल सुन, जे इन्हां लंगर खाता ते हलाल भी मौलवी करदे पे। जिंदा बंदा बोले, जिंदा बंदा बोले, खलोते हो बैठे हो जेड़े भी बोलो सारे प्यार दे, आज हलाल भी मौलवी करदे पे। और अगली बात है, अगली बात भी तवज्जो तलब है। आज इन पुत्रान मौलवी ना बड़ा औखा सड़की दूं, आज खांदे भी पै नहीं तो कौम नूं खवांदे भी पै। किधर चले गए हो? इन्ना उलमा दे नाल ताबन फरमाओ, ओथे अगर तुसी नहीं पढ़ सकदे, इन्हां दे पैसे घल दो, इंशाअल्लाह हर चीज पड़ जाएगी। और दुआ करो अल्लाह मेरे मुल्क ते अपना फजल फरमा छड़े, सैलाब ज़दगान दी गैब तू मदद फरमा छड़े, असली हुसैनी बन जाओ, दुनिया भी बेहतर और आखिरत भी बेहतर। वाखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।